پھر اس تو بعد میں اللہ دے ہور قریب ہو جانا وا. اللہ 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 جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے میں اس تو اگے جانا وا. اللہ پاک نے مینوں 50 نمازاں دتیاں نے. کنیاں نمازاں دتیاں؟ تحفہ معراج کنیاں بولیا جی نا 50 نمازاں دتیاں نے. اللہ اللہ تے دوسری چیز کیڑی ہے؟ فرمایا میرے محبوبہ تیری امت نو اے بھی انعام دے چھڑیا اگر تیری امت دا بندہ نیکی دا ارادہ کرے گا میں ارادہ کرن دے نال ہی نیکی او دے نامہ اعمال چ لکھ دیاں گا. اگر او نیکی کر لے گا تے میں او دے نامہ اعمال چ ایک نہیں 10 نیکیاں لکھاں گا. اگر برائی تے گناہ دا ارادہ کرے گا میں گناہ نہیں لکھاں گا. اگر گناہ کر بھی لے گا تے گناہ ایک ہی او دے نامہ اعمال چ درج کراں گا. کتنا بڑا انعام ہے تھوڑے واسطے. وہ بول دے نہیں چھوٹا انعام جی کہ نیکی دا ارادہ کرو نیکی لکھی جائے. اگر کر لو تو 10 گناہ دا ارادہ کرو گناہ لکھیا نہیں جائے. کر لو تو ایک ہی گناہ. سبحان اللہ. پہلی گل ہے 50 نمازاں 50 نمازاں اللہ نے دتیاں نے. سبحان اللہ. تھلے آئے چھٹے آسمان کے نبی موسیٰ نے حضرت کنیاں نمازاں کیوں ملے؟ ما فرض اللہ علی امت تھوڑی امت تے اللہ نے کی فرض 50 نمازاں تے 50 ہی لے آئے 50 ہی لے آئے. فرمایا میرے بیلی تے پکی پکائی کھا کے من سلوا کھا کے 2 منٹ پڑھ دے گا 50 منٹ پڑھ بول انہاں نوں تے کام بھی آپ کرنا پینا ہے. انہاں تے ٹیکس ہی انہیں لگ جانے نے مہنگائی پاکستان دی بڑی آ جانی انہاں 50 کتھوں پڑھنی ہے. بول دے نہیں ہر بندہ پریشان. اچھا پھیرا مارو 5 گھنٹے 9 پھیرے بچے تے 45 نہیں تے نبی موسیٰ نے بڑا زور لایا تے ایک اور پھیرا مارے تے جڑے انہاں 5 2 پھیرے دے لگ دے ہاتھ آپ باجی جانا دے چنگی. اور سنن بھی داؤد دی روایت سنو یو خوش ہو جائے. اللہ کہتے ہیں میرا محبوب آ جاتا میں 5 چوں بھی گھٹ کر دینا. لیکن آقا فرماندے نے موسیٰ جی اگے ہی 9 پھیرے بج گئے نے ہن جان لگیا شرم آندی ہے. اتوں آواز آئی محبوبہ تیرے آن دی لوڑ بھی نہیں تیری امت پڑھے گی 5 ثواب میں 50 دا ہی عطا کراں گا. ہن یار اپنی ایمانداری نہ دسو جیڑا بندہ 5 پڑھ کے 50 اپنے نامہ اعمال چ نہ لکھوائے او تے جنہ بد نصیب ہے. بولیا جے 5 پڑھ دیو لکھنا کتنی جانیاں 50. سبحان اللہ. تے جے بھی نہ پڑھو جڑا نہیں پڑھدا تے سر تے 100 لتر مارو اوتوں ہوکے دا پانی پاؤ. بہت گرمی آ رہی ہوگی یار. نماز نہ پڑھنا یہ کوئی انسانیت کا ہے؟ اللہ نے تینوں جس مقصد واسطے بھیجا وہ مقصد تینوں بھول گیا. دنیا کمان دی پئی دن رات ایک کی تھی. میرے بھائیو آئیے جگہ دے پیر فرماندے نے مینوں پھر جنت دی سیر کرائی جاتی ہے. اللہ اکبر کبیرہ. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہ نے مینوں 3 تحفے دیتے نے. اللہ اکبر کبیرہ. پہلی گل یہ اللہ نے نمازاں دتیاں. دوسری گل یہ امت دا ہر بندہ نیکی دا ارادہ کرے گا. اگر کر لے گا 10 اگر ارادہ کرے 1 گناہ دا ارادہ کرے گا گناہ نہیں لکھا جائے گا. کر لے گا کوئی گناہ. دوسری چیز ہے اللہ نے مینوں سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں بھی آسمان تو دے کے بھیجیاں. 2 آیتاں ہوندیاں جی سورہ بقرہ دیاں. نبی علیہ السلام رات کو وضو کر کے بستر دے اوتے بیٹھدے پھر قرآن دے 3 کل پڑھدے 3 دفعہ پھر آیت الکرسی پھر سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں پڑھدے. جیڑا بندہ سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں پڑھ لیندا ہے اللہ اس بندے کا محافظ خود بن جاتا ہے بلکہ فرشتے دی ڈیوٹی لا دیندا ہے تو پوری رات اس بندے دی حفاظت کر دی. سبحان اللہ سبحان. آقا فرماندے نے مینوں جنت دی سیر کرائی. بڑا سونا محل. میں کہا جبریل ہے ایڈا سونا محل کدے ہی سونا ایک عربی آدمی دا محل. آقا فرماندے نے فقلت انا عربی. عربی سے میں ہی ہوں پھر محل میرا ہے. فرمایا نہیں ایک قریشی آدمی دا محل ہے
فقلت انا قریشی، قریشی تے میں ہی ہاں۔ نہیں سونیا، امت محمدیہ چو ایک آدمی دا محل ہے۔ آقا فرماندے نے محل بڑا سونا ہے، میں بار بار سوال پیا کرنا اس وجہ تو۔ فرمایا سونیا امت محمدیہ چو آدمی، آقا فرماندے نے فقلت انا محمد صلی اللہ علیہ وسلم، محمد تے میں آئی ہاں۔ فرمایا نہیں، پھر جبریل تا سے محل کدھا ہے؟ فرمایا لمن ھذا القصر من عمر بن الخطاب، سونیا تیرا وزیر عمر چلتا زمین تے محل پہلے ہی تیار کر چھڑے نے۔ میرے آقا فرماندے نے میں جنتی سیر پیا کرنا وا، اگو ایک قدمہ دی آہٹ آ رہی ہے، آواز آ رہی ہے۔ میں پوچھا جبریل میرے اگے کون پیا چلدا ہے؟ سونیا تیرا بانگا بلال چلدا مکے دیاں گلیاں چ، اودیاں جتیاں دا کھراک جنت چ جا رہا ہے۔ سبحان اللہ۔ آقا واپس آئے، بلال تیریاں جتیاں دا کھراک میں جنت چ سن کے آیا، کی کرنا ہے؟ سونیا جدوں وضو کرنا میں 2 نفل پڑھنا وا، اللہ اس عمل تے سانو بھی عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ حضرت آقا علیہ السلام اگے جاندے نے۔